حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمے دیے میں اللہ دے محبوب پیغمبر کو ڈچم ایویں نہیں جو صرف ایک سپارہ پڑھن دو سپارے پڑھن فرمایا کدا تا ہک کی رات دے اندر 29 سپارے پڑھ پہ چھڑن کدا ایک رات دے اندر میں ڈچم جو 6 سپارے ایک رکعت دے اندر پڑھ دے کھڑن میں اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے محبوب پیغمبر دے پیرے کنے دیکھ تے آکھن لگیاں اللہ دے محبوب پیغمبر تسا تا بخشے بخشائے ہو تسا تا جنت دے مالک ہو مسلمان آسا اپنے زندگی دا کردار تا دیکھنا لیکن ایک قرآن دی تلاوت نصیب کو نہیں کیا افسوس ہوئے نہیں دنیا دے لوگ آدھن یار وڈیرا گال نہیں سنگا ذمہ دار گال نہیں سنگا کیڑی تیری شان ہے جو تو قرآن پڑھے تیرے بول رب سن دے قربان ونیا اللہ دے محبوب پیغمبر جواب دیتے فرمایا میری حمیرہ افلا اکون عبدا شکورا میری حمیرہ کہ میں اللہ دا شکر گزار بندہ نہ بنا میں این واسطے تا عبادت نہیں کریں دا اللہ میں کو معاف کر دے وے میں این واسطے عبادت نہیں کریں دا میرے واسطے جنت دے فیصلے تھی ون حمیرہ جب تک جنت دے دروازے تے میں قریب نہ ویسا جنت دا دروازہ بھی نہ کھل سی افلا اکون عبدا شکورا میں ای واسطے اللہ دی عبادت کرنا ای واسطے قرآن پڑھ دا کہ میں اللہ دا شکر گزار بندہ بنونیا شاکر پڑھنے واسطے لیکن میں قربان ونیا رات دے ویلے اللہ دے محبوب پیغمبر قرآن دی تلاوت پہ کرنن اٹھا پڑھ دے پن یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم طفیل بن عمر دوسی انجرتی کلمہ نس پڑھیا مکہ دے اندر آئے تا ابو جال دی نسبت نال آئے مسجد دے ذریعے کنو قرآن سن دائے تے نبی دے قدمے وچ آتے غلام بن گئے اللہ دے محبوب پیغمبر نماز ختم کرتے پوچھن لگن طفیل بن عمر دوسی تو کیویں آ گئی اللہ دے محبوب پیغمبر میں ان واسطے آیا ہم میں دیکھا تسا آنکھ دے کیا ہو تسا سنے دے کیا ہو میں تسا دے چہرے کنے ڈٹھم تساری زبان مبارک کنو قرآن سنم میری دل فیصلہ کی تیس جیدہ چہرہ چوڑوی دے چاند کنو زیادہ چمکے جیدہ کلام اتنا آلہ ہوئے دنیا وچی کنو وڈا سچا کوئی نہیں تھی سکدا محبت دروی شریف پڑھ گئے فرمایا اللہ دے رسول میں تساری زبان مبارک میں اللہ دا کلام سنن میری دل کے اختیار تسارے اتنے فجا تھی گئی ہے اج میں عزم طفیل بن عمر دوسی آیا تجر ٹیم ہم اوٹم ابو جہل دی نسبت نال آیا ہم پر گھر ویسا تا غلامی رسول دی نسبت نال ویسا میں کو کلمہ پڑھا چھڑو اشہد اللہ الہ الا اللہ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ مسلمانہ کیوں ہی قرآن کو سینے نال نہیں لیندہ کیوں وقت نہیں لیندہ اللہ دے قرآن کو قرآن تو کتاب ہے جو اللہ دا محبوب پیغمبر قرآن پڑھ دے ویندہ لوگ سنتے مسلمان تھی دے ویندن لیکن دکھ دے اندر بھی اللہ دے رسول نے قرآن دی تلاوت کیتی ہے خوشی دے اندر بھی قرآن دی تلاوت کیتی ہے مسلمان افسوس ساری زندگی دے اندر ہے اگر دکھ آوے ولا بھی بدعت رسمہ خوشی آوے ولا ڈھول میراثی سروے دوں مسلمان قرآن کو نو اچھی کوئی شے کو نہیں سبحان اللہ